ماشاءاللہ۔ سارے میرے ساتھی عزیزم صفدر حسین تارڑ صاحب، انہاں نے کہیا ہے کہ میرے واسطے دعا کرو کہ میری موت حالت ایمان وچ ہووے۔ عزیزم عرفان صاحب نے دعا واسطے کہیا ہے کہ اللہ انہاں نوں اولاد عطا فرمائے۔ عباس زرگر صاحب، اللہ تعالیٰ انہاں نوں اولاد دیوے۔ ساتھیاں واسطے دعا گو آں، سب دی حاضری قبول فرما۔ میرے مولا کریم، نبی پاک سرکار دی آل پاک دے اس پروگرام، جیہڑے سعودی عرب یا باقی ممالک توں ساڈے نال منسلک نیں اور اس دین دی خدمت وچ ساڈے دست و بازو بندے نیں، اے اللہ انہاں نوں خیر و عافیت و برکت نصیب فرما۔ سب ساتھیاں نے جو دعا واسطے آکھیا ہے، قبول فرما۔ تمام حاضرین دی طرفوں شہدائے کربلا، مولا حسن اور مولا حسین اور انہاں دی اولاد دی بارگاہ وچ عاشقاں دا ایہہ نذرانہ پیش خدمت ہے، میرے اللہ قبول ہو جائے۔ یا مولا کریم، اگر کوئی بیمار ہے تو اس نوں صحت مل جائے، اگر کوئی بھوکا ہے تو اس نوں رزق حلال مل جائے، اگر کوئی تنگ دست ہے تو اس دی تنگ دستی دور ہو جائے۔ جو جو حاجات سنگیاں نے اپنے دلاں چ رکھیاں، یا اللہ، اتنے لکھاں لوگ نیں، کوئی انہاں اچ تیرا پیارا ہووے گا، کوئی انہاں اچ تیرا محبوب ہووے گا، اس دے صدقے ساڈے جو جو پریشانیاں تے مسائل نیں مالک حل فرما۔ یا اللہ، اتنے لوگ اکٹھے ہتھ اٹھا کے اس دن وچ، بڑا وڈا دن ہے، نواسہ رسول دی شہادت دا دن ہے، یا اللہ، اور بھی بہت سارے واقعات اس دن وچ ہوئے نیں۔ اے اللہ، آخر اتنی گرمی وچ تیری مخلوق آئی بیٹھی ہے، کجھ انہاں دے دلاں وچ خواہشاں ہون سی جو تیرے بوہے تے لے کے آئے کہ ساڈے ارمان پورے ہو جان، میرے بچیاں دیاں خواہشاں پوریاں کر۔ تیرے خزانے بھرے نیں، جنہاں تیرے دین واسطے کربلا وچ قربانیاں دتیاں گئیاں، انہاں سیداں دا صدقہ اللہ سوہنیا انہاں نوں خیر عطا کر۔ نیک ارادے، نیک مقصد پورے کر۔ میرے بچے جیہڑے دن رات محنت کردے نیں، ساڈی ٹیم، ساڈے آستانے دا جو خدمت گزار نیں، عزیزم رائے فخر عباس صاحب، انہاں دے سارے ساتھی، انہاں دی ساری ٹیم، یا اللہ، قیامت والے دن رسول اللہ دی آل دی سنگت سانوں وی نصیب ہو جائے۔ ساڈے جیسے بندیاں واسطے ایہی بڑا اعزاز ہے کہ سائیں ساڈی نوکری قبول فرما لے۔ جیہڑے بوہے بوہے تے جاندے نیں، لوگاں نوں ملدے نیں، موٹیویٹ کردے نیں، خدمت کردے نیں، یا اللہ، ایہہ ساری انہاں دی ٹیم نوں، وژماں والے اور سارے ساتھی، انہاں نوں مولا خیر اور برکت عطا فرما۔ جس بھائی نے سانوں ایہہ زمین دتی ہے کہ ایتھے تسی محفل پاک کرایا کرو، یا اللہ، اس بھائی دے وی ارادے پورے فرما، انہاں نوں وی خیر و برکت نصیب فرما۔ سب سنگیاں دی حاضری قبول فرما۔ الٰہی ہمیں دنیا میں کوئی غم نہ ہو، پر غم حسین ہمارے دل سے کبھی کم نہ ہو۔ صلی اللہ تعالیٰ علیٰ حبیبہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام پیش کر دے سائیں۔